سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم
وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسل امام اعظم خاتم الانبیاء احمد مجتبی پیغمبر رب ارض و سما جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں 3 آیتاں تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، رب العالمین دی مقدس کتاب قرآن پاک دا دوسرا سپارہ، سورت دا نام سورت البقرہ۔ ان آیات اندر مالک کائنات نے اپنے بندیاں دی زندگی دے مختلف حالات نو بیان کیتا ہے۔ کئی دفعہ مالک کائنات اپنے بندیاں نو مال دی فراخی فراوانی، مال دی زیادتی دے کے، اولاد دی فراوانی دے کے، دولت اور پھلاں دی کثرت دے کے ازماندے نے، تے بعض اوقات مال کے کائنات ان ساریاں چیزاں نو تنگ کر کے ازماندے نے۔
خوش نصیب اور خوش بخت وہ لوگ نے کہ جڑے خوشحالی دے وقت فراوانی دے وقت اللہ دا شکر ادا کرتے ہیں، تے جدوں اللہ دی طرفوں کوئی مصیبت، کوئی پریشانی، کوئی ازمائش آ جائے پھر وہ واہ ویلا نہیں کرتے بلکہ صبر کرتے ہیں۔ جدوں انسان دی اے حالت ہوئے کہ خوشحالی دے ویلے اللہ دا شکر تے تنگ دستی دے وقت صبر، پھر انسان سمجھے کہ واقعی میں ایماندار ہاں، تے جدوں خوشحالی دے وقت بھی رب دی نافرمانیاں وچ اگے اگے تے تنگ دستی دے حالات وچ واہ ویلا تے اللہ دا گلا تے رب دا شکوا، پھر انسان سمجھے کہ میرے تے بدبختی غالب ہے، ایمان میرے قریب نہیں آیا، میں مسلمان کہلوان دا حقدار نہیں۔ تو میرے بھائی موجودہ جو صورتحال ہے، ویکھو بارشاں دی کثرت ہو رہی ہے، ہر طرف پانی پانی، فصلاں تباہ ہو گئیاں، جانی نقصان، مالی نقصان، پریشانیاں، آسمان تھم نہیں رہا، بارشاں کثرت نال برس رہی نے، اور کھیتاں دی بربادی اور تباہی ہو چکی ہے۔ تو ان حالات اندر سانو اللہ اور رسول دا کی حکم ہے، سانو کی کرنا چاہیے؟ میں آج دے خطبے اندر مختصر یہی عرض کرنا چاہنا کہ جدوں حالات انج دے بن جان تے پھر انسان نو کی کرنا چاہیے؟ تو میرے بھائی یہ زندگی دا حصہ ہے۔ بعض اوقات ہن تسی ویکھو گے اخبارات اندر مختلف کالم نگاراں نے اور کم علم ایسے علماء جنہ دے اج کل یہ بیانات بڑی کثرت نال تسی نیٹ اتے ویکھو گے، پڑھو گے، سنو گے، کی کہہ رہے ہیں؟ جناب مسلسل بارشاں جو ہو رہی نے نا، اے اللہ دی طرفوں عذاب ہے۔ اسی نہیں عام طور تے کہہ دیندے کہ ویکھو جی اے رحمت نہیں رہی ہون تے زامت بن گئی، یہ عذاب بن گیا ہے۔ میرے بھائی ان حالات اندر ایسے کلمات کہنا بولنا کفر دے مترادف نے، ایسے الفاظ کدے بھی نہیں کہنے چاہیے۔ جیڑا مسلمان ہے اللہ تے او دا ایمان، رسول اللہ سچا نبی ہے، قرآن نو آخری کتاب ہے، دین اسلام تے قدم رکھد ہے اور اپنے آپ نو دائرہ اسلام وچ داخل سمجھد ہے، انہوں چاہیے پھر اللہ تے او دے رسول دے احکامات نو سمجھن دی کوشش کرے۔ تو میرے بھائی اللہ دا حکم کیا ہے تے یاد رکھنا عذاب کی ہوندا ہے۔ ہن دیکھو سیلاب آئے، مختلف علاقے بستیاں پنڈاں دے اندر شہراں دے اندر نقصانات ہوئے، بعض مسلمان اس ازمائش دا شکار نے تے بعض مسلمان انہاں دی مدد واسطے پہنچ دے نے، کوئی کپڑے دے کے، کوئی جناب مالی تعاون، کوئی کھانا پکا کے، کوئی کسی انداز نال، کوئی دعا کر کے، یعنی جو ہمدردی کر سکتا ہے مسلمان ایک دوجے نال کر رہا، کرنی چاہیے۔ تو میرے بھائی ذرا سمجھ لینا، آزمائش اندر تے عذاب اندر یہ فرق ہے۔ فرق کیا ہے؟ عذاب اندر تے آزمائش اندر فرق ہی ہے۔ فرق ہے وے کہ آزمائش ہوندی ہے مومن تے وقتی، تے جیڑا ہوندا ہے عذاب او کتنا بڑا؟ میرے بھائی عذاب اے ہوندا ہے کہ کسی بستی اندر، کسی علاقے اندر، کسی بستی اندر، کسی علاقے اندر
جدوں پیغمبر آن، پیغمبر آ کے رب دا حکم سنان، اللہ دے پیغام دی دعوت دین، تے جڑے موجودہ لوگ ہون او پیغمبران دی دعوت نو ٹھکرا دین، انکار کر دین، اور پیغمبران دے نال زیادتی دی کوشش کرن، پیغمبران نو اپنے شہر تے پنڈوں تے علاقے چو کڈن دیاں دھمکیاں دین، تکبرانہ انداز اختیار کرن، پھر اللہ لمبی مہلت دے کے تے پھر انہاں تے عذاب نازل کرتا ہے۔ ہن تسی دیکھنا اے جو بستیاں دیاں بستیاں بارش دی نظر نے اور سیلاب دی نظر نے، یہ دے وچ کتنے مسلماناں دیاں بستیاں نے جڑے اہل ایمان نے، نمازی نے، اللہ دے رسول دے حکماں نو منن والے نے، تے انو آخدے نے آزمائش۔ ہن دیکھنا مالک کائنات دا حکم، اللہ فرماندے نے والا نبلونکم، ایک ایک لفظ دس رہا ہے والا نبلونکم بشیئن، اللہ فرماندے نے میں توانوں ضرور ضرور زندگی وچ آزمانا ہے، میں توانوں پرکھنا ہے، ویکھنا ہے، اللہ جی کیویں کر کے فرمایا بے شیئن، یہ میری مرضی ہے، میں کسی شے نال آزمانا ہے، میں کیویں کیویں کر کے اپنے بندیاں دی آزمائش کرنی ہے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ، سب نالوں پہلا ایسے حالات پیدا کراں گا کہ بندیاں دے دلاں وچ خوف پیدا ہو جائے گا، ڈر پیدا ہو جائے گا، حالات انج دے بن جان گے کہ بندے خائف زدہ ہو جان گے۔ اب وکھیا جے موجودہ حالات دی وجہ تو ہر بندہ ٹینشن دا شکار، ہر بندہ پریشان، ہر بندہ خوف اندر ہے، ہر بندہ خوف زدہ ہے، پتہ نہیں آن والا وقت کیویں دا آن والا ہے، پتہ نہیں آن والا سیلاب کیویں دا آن والا ہے، پتہ نہیں آسمان تو بارشاں دا کس طرح دا سیلاب آن والا ہے۔ اللہ فرماندے نے من الخوف، اللہ فرماندے نے پہلے گل میں خوف پیدا کراں گا، دوجے نمبر تے فرمایا من الجوع، پھر خوف دے نال نال میں اپنے بندیاں تے بھکھاں تاری کراں گا۔ بھکھاں دا کی مطلب؟ اللہ منہ بند کر دین گے، اللہ کھان واسطے کوئی چیز نہیں دین گے، نا نا، اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع، فرمایا اس واسطے میں اپنے بندیاں نو بھکھاں دے اسباب دے دیاں گا، یعنی ویکھیا جے ہن آن والا وقت، یعنی انج سمجھو بھوک اس انداز نہ ملے گی کہ مہنگائی دا سیلاب آ جائے گا، فصلاں جدوں برباد ہو جان گیاں، مویشی مر جان گے تے روزی دے اسباب گھٹ جان گے، اے دا معنی جے اللہ بھکھاں وچ مبتلا کرے گا۔ اے مطلب نہیں کہ اللہ روٹی نہیں دے گا، کھان نو ٹائم دا کھانا نہیں دے گا، نہ، کیونکہ او تے اللہ دا وعدہ ہے۔ قرآن دا 12واں پارہ شروع ہی ایتھوں ہوندا ہے، اللہ فرماندے نے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا، اللہ فرماندے نے جو بھی زمین وچ چلن پھرن والا ہے، رب فرماندے نے او دی روزی دا ذمہ میں آپ اٹھایا ہے، انہوں روزی میں ہر حال وچ دینی دینی ہے۔ ہن ویکھو جنہ تے اے سیلاب جڑے سیلاب زدگان علاقے نے وہ روٹی نہیں کھاندے، ایتھوں روٹی اللہ انہاں دے اسباب پیدا کرنے لوگ مگر جا جا کے دین ڈے نے، مطلب اے وے اللہ فرماندے نے بشیء من الخوف والجوع، رب فرماندے نے پہلا خوف تے پھر بھکھاں فصلاں برباد ہو جان گیاں، انہاں فصلاں دی تباہی تے بربادی دا سبب کی ہے؟ اللہ فرماندے نے جدوں میرے بندے میرا حق ادا کرنا چھڑ دین گے،
پھر آسمان تو انج دے میہ تے بارشاں پہن گیاں. فرمایا جدوں لوگ زکاتاں روک لین گے، جدوں لوگ عشر نہیں دین گے، اللہ دا حق نہیں ادا کرن گے، غریباں مسکیناں تے خرچ کرن تو ذرا کنی کتران گے، فرمایا پھر سمجھن پھر بے موسمیاں بارشاں، پھر اے بارشاں جیڑیاں نے ایسیاں نے جیڑیاں بندیاں واسطے وبالے جان بن جان گیاں. اللہ فرماندے نے والا نہ بلو ونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال. رب فرماندے نے بھکھاں دیاں گا. بھکھاں دا انداز کی ہوئے گا کہ مالاں وچ کمی کر دیاں. ذرائع آمدن گھٹ جان گے، بالکل محدود ہو جان گے. مہنگائی اس قدر ہو جائے گی کہ انسان دا کھانا پینا مشکل تے تنگ در تنگ ہو جائے گا. رب فرماندے نے من الخوف والجوع ونقص من الاموال. فرمایا مالاں وچ کمی تے فرمایا پھر ایدے نال نال کدی اولاداں دے دیاں گا، کدی اولاداں فوت کر کے ازماواں گا. تے جیڑا بندہ ساریاں آزمائشاں چو پورا اترے گا، اللہ فرماندے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ. پھر بشارت اس نیک بندے واسطے جنت دی جڑا ان سارے حالات وچ اللہ تعالی دے متعلق کوئی غلط کلمہ نہیں آخدا. سب نالو پہلا کام ان حالات وچ کرن والا کیڑا ہے؟ اللہ دے بارے اچھا گمان رکھنا، اچھی سوچ رکھنا کہ اللہ اپنے بندیاں تے ظلم نہیں کر دے. اے ذہن بنا لینا اللہ رحیم ہے، اللہ کریم ہے، اللہ غفور ہے، اللہ شکور ہے. اللہ تے اپنے بندیاں تے رحم کرن والا تے مہربان ہے. اس واسطے اللہ قرآن میں فرماندے نے فرمایا کہ کائنات دے لوگو لیس اللہ، اللہ تو آڈا انج دا نہیں کہ اپنے بندیاں تے ظلم کر لوے، ولیکن کانو انفسہم یظلمون. اللہ فرماندے نے لیکن میرے بندے خود اپنی جاناں تے آپ ظلم کر دیتے، میں نہیں کرتا. تو میرے بھائی اللہ دے بارے اچھا گمان رکھنا. جدو بندہ اللہ دے بارے اچھی سوچ اچھا گمان رکھدا ہے نا، پھر اللہ آزمائشوں کڑ لیندے. دلیل کی ہے دی؟ اللہ پاک نے آرڈر کیتا ہے حضرت ابراہیم نبی نو کہ اپنے دودھ پیندے بچے اسماعیل تے حضرت ہاجرہ نو جا جنگل وچ چھڈیا. تے شام دے ملک وچ حکم ملدا پیا، اوتھوں چلدے نے مکے آوندے نے. تے مکے آ کے جتھے اج بیت اللہ ہے، جتھے زمزم دا کنویں یعنی حجر صفا تے مروہ اے دے درمیان، تے اس وقت کوئی آبادی دا نام و نشان ہے. کالے شاہ پہاڑ، دن لگتا سی جی میں اندھیرا ہے تے راتاں دے اندھیرے دی تے کیا بات ہے. ابراہیم نبی اپنے دودھ پیندے بچے تے اپنی جوان سالہ بیوی نو تے چھڈ کے تے کوئی گل نہیں کیتی. صحیح بخاری وچ لکھیا ہے تر پے، تھوڑا جہا پانی تے کھجوراں اے لو جی تر پے. تے ماں جی ہاجرہ نے صرف ایکو گل پوچھی سی کہ اللہ دے نبی ایتھے جنگل بھی یا بان وچ سانو کدے حوالے کر چلے ہو، یہ دسو. تے حضرت ابراہیم علیہ السلام نو حکم ہے زبان تو کوئی گل نہیں کرنی، اشارہ کیتا ہے کدے وال؟ بولو آسمان. اشارہ کیتا ہے تے ماں جی نے فی الفور اپنا ایمان اندر دا بول دے. صحیح بخاری دے لفظ نے ماں آندیاں نے اذن لا یزیئن اللہ ابدا. اللہ دے نبی ابراہیم ہون تسی چرے جاؤ، ساڈا رب ساڈا او دے بارے گمان چنگا ہے، سانو اللہ کدے بھی ذلیل تے رسوا نہیں کرے گا. وقتی ازمائش ہے
چھڈ کے تر گئے، سہارا کوئی نہیں۔ تے وقتی ماں ہاجرہ کہندیاں نے از اللہ یزیئن اللہ ابدا، ساڈا رب سانو کدے بھی ضائع نہیں ہون دے گا۔ پھر ہویا کہ اللہ نے ضائع ہون دیتا ہے؟ جے گمان رب دے بارے چنگا کیتا ہے تے پھر کی ہویا ہے؟ اللہ پاک نے اسے دودھ پیندے بچے دے پیراں تھلوں زم دا چشمہ کر چھڑیا ہے۔ فرماتے جی تیری میرے بارے میری بندی سوچ صحیح ہے نا تے میں تینوں انج دی رحمت دیاں گا کہ قیامت تک دا فیض جاری ساری رہے گا۔ میرے مصطفیٰ نے فرمایا وہ زمزم دا پانی بھوک دا بھی کم دیندا ہے، پیاس دا بھی کم دیندا ہے۔ تے جیڑی نیت رکھ کے بندہ وہ پانی پی لے جڑا اسماعیل نبی دی اڈی تھلیوں نکلیا ہے، اللہ وہ دی پوری کر دے۔ بعض صحابہ دے متعلق آندا ہے جدوں زمزم پین لگ دے نا تے ذہن وچ خیال آندے یا اللہ سانو قبر دا عذاب نہ دے۔ بعض آندے یا اللہ قیامت دے دن ساڈا حساب نہ لئی۔ اے سوچ رکھ کے زمزم پیندے تے اسی ایتھے ہی اجے تک پھسے ہاں۔ زمزم پی کھلو کے پینا چاہیے کہ بہ کے پینا چاہیے، بس اسے گل سوچ ساڈی کیسی ہے۔ اس واسطے ماں جی آندیاں نے اللہ دے بارے گمان چنگا ہے، رب نے وقتی عذاب نو کٹ وقتی جڑا ازمائش کٹ دیتا ہے۔ اللہ فرماندے نے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اللہ فرما دے نے جس بندے نے میرے بارے چنگا گمان سوچے ہے میں انہوں ازمائش وچ رہن نہیں دیندا، کڈ لینا۔ تے ساڈی جدوں سوچ ہی اے جی عذاب بن گیا، بارشاں عذاب بن گیا ساڈے تے۔ اے نہیں سوچنا کہ بارشاں ہو رہی نے تے دسو کنے بندے نمازی مسیتے ہوندے نے؟ جڑے بے نماز سن بے نمازی اج بھی بے نماز نے، جڑے سود خور سن اج بھی سود خور نے، جڑے بدماش سن اج بھی بدماش نے، جڑے عیاش سن زانی سن اج بھی زانی نے۔ اسی اللہ دے گھراں ول تے روح کیتا ہی نہیں تے پھر اسی ہو توبہ توبہ عذاب آ گیا ہے، عذاب الہی آ گیا ہے۔ تو میرے بھائی میں دسر آسان سب تو پہلا کم ان حالات وچ کرن والا اے وے اللہ تعالیٰ دے بارے گمان اچھا رکھنا، سوچ اچھی رکھنا۔ جدوں ازمائش آئے تے بندے نو اللہ دے بارے سوچ صحیح رکھنی چاہیے۔ دوجی دلیل حضرت ابراہیم علیہ السلام بساتے خود سارا ملک سارا دور ساری دنیا ابراہیم نبی دے مخالف اگ وچ ساڑنا چاہندے نے، مارنا چاہندے نے۔ تے ابراہیم نبی نو جدوں اگ وچ سٹن لگے نے آندے نے پیو بھی سا ویکھ لوتا ہے، آندا او ابراہیم مڑ جا لگ جا کے اجے بھی ساڈے انہاں نو من لے، اجے بھی نمرود نو رب من لے۔ تے حضرت ابراہیم کی آندے نے جے نہ مننا گا پھر کی ہوئے گا؟ آندے نے مار دیاں گے، ساڑ دیاں گے، جلا دیاں گے۔ تے حضرت ابراہیم دا رب دے بارے گمان کی ہے؟ آندے نے حسبی اللہ لا الہ الا ہوا علیہ توکلتو۔ فرمایا میرے رب دے بارے چنگا گمان نے، میرا اللہ مینوں کدے بھی ضائع ہون نہیں دے گا۔ تے پھر سارا کفر مل کے ابراہیم علیہ السلام نو ساڑ سکے نہیں؟ بولو ساڑ سکے نہیں؟ کیوں کہ ابراہیم نبی دا تعلق اللہ نال بڑا گہرا ہے تے گمان سوچ چنگی ہے کہ اس مصیبت وچوں اس ازمائش چوں مینوں کنے کڈنا ہے۔ تے جدوں نہ اپنا ٹل لا لیا، سور لا لیا، آسمان تو آواز آندی ہے اندازہ کر لو تسی اگ بال لو، اپنا رولا پا لو، شور کر لو، ساری دنیا کٹی ہے، ابراہیم نبی نو ساڑ دینا، جلا دینا ہے۔ اللہ دی قسم تے میرے بھائیا ویکھیا جے حالات کیسے بن گئے نے۔ آندے نے وہ آگ کے جس سے پتھروں کے دل بھی دہل جائے، شرار پر پڑے تو اس میں پگھل جائے،
پر خلیل کود پڑا اس میں مسکراتا ہوا، جہان کفر کو پیغام حق سناتا ہوا۔ تے پھر ہویا کہ نہ سوز تھا نہ تپش تھی نہ آگ میں گرمی، مزاج نار میں آزاد آ گئی نرمی۔ یہ ساڑنا چاہتے نے تے اللہ دے خلیل آندے نے مینوں میرا اللہ کافی ہے، میرا رب دے بارے گمان چنگا ہے۔ تے آسمان تو آواز ہوندی ہے کل نا یا نارو کونی بردن و سلامن علی ابراہیم، اگے ٹھنڈی ہو جا میرے ابراہیم نبی نو جلانا وقتی آزمائش آئی ہے۔ تے جے اللہ دے بارے گمان اچھا رکھیا ہے تے اللہ نے انج دا کڈیا ہے کہ قیامت تک رب نے قرآن بنا چھڑیا ہے۔ مطلب اے جدوں حالات بندے تے اس طرح وے کو بارشاں سیلاب پریشانیاں ہون، پھر اللہ دے بارے گمان اچھا رکھنا چاہیے، سوچ صحیح رکھنی چاہیے۔ دوجا کم کہ جدوں یہ ہو جائے حالات بن جان، پھر بندے نو کرنا کی چاہیے، پھر بندے نو ان حالات وچ اللہ دے کولوں کثرت نال دعا کرنی چاہیے۔ کی کرنا چاہیے؟ بولو۔ تے جدوں بندہ دعا بھی نہ کرے، گمان بھی چنگا نہ رکھے، جدوں مسجد وچ آئے گا ہی نہیں تے دعا کی کرے گا؟ تے میرے بھائی یہ جیڑیاں بارشاں اسی چھوٹے ہوندے ویندے ساں کہ جدوں بارشاں بڑی کثرت نال ہونیاں نا تے سیانے بندے آکھنا اوے بانگاں دیو اے بارشاں رک جان، لوکاں کوٹھیاں تے چڑھ کے مسجد دے سپیکراں بانگاں۔ حالاں اذان وچ کوئی ایسا کلمہ نہیں جدا معنی اللہ بارش روک لے، کوئی ایسا کلمہ جہالت تے مبنی، کوئی کتاب و سنت چودی کوئی نس نہیں، لیکن لوگاں دا خیال تے بعض سیانے بندے آندے سن بھئی بارشاں کثرت لونڈیاں نے تے سارے پنڈ والے صاحب حیثیت بندے رل کے نا آندے کو دو چار دیگاں پکاؤ بچیاں نو ونڈو، اللہ کو معافی منگو، اللہ تعالیٰ ساڑے تے ناراض ہے، رب راضی ہو جائے گا۔ انج بھی لوگ کر دے تے میرے بھائی دوجا کام کرن دا اے وے کہ انسان کثرت نال اللہ کولوں بولو دعا کرے کہ یا اللہ یہ ساڑے اعمال دا نتیجہ ہے، ساڑیاں کمیاں کوتاہیاں نے، مالکا تو کسے اپنے بندیاں تے ظلم نہیں کردا، تو تے 70 ماواں نال ود اپنے بندیاں نال پیار کرنا ہے، مالکا ساڑے تے رحم کر دے۔ تے جیڑی دعا ہے نا دعا یہ بارشاں نو روک دیندی ہے، بارشاں نو بولو دلیل دی کی ہے؟ صحیح بخاری، صحیح البخاری اندر حدیث ہے، حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے، میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے ممبر تے جمعے دا خطبہ پڑھان ڈے سن۔ جمعے دا خطبہ ارشاد فرما رہے نے حضور تے گرمی اینی دھوپ اینی کہ ہر چیز سڑ گئی، ڈنگراں دے واسطے کوئی سبزہ نہیں، کوئی پٹھے نہیں بچے، کوئی درخت ہریا نظر نہیں آندا، ہر شے سڑ گئی ہے، خشک ہو گئی ہے۔ یہ حضور جمعہ پڑھان ڈے، ایک بندہ آیا مسجد آ کے میرے پاک نبی نو جمعے دے ویچی ایڈا بیچارہ پریشان مسجد دے دروازے کھلو کے نبی دے کہندا حضور حالک الاموال والمواشی، اللہ دے رسول ڈنگر بھی تباہ ہون ڈے نے تے بندے بھی مرن ڈے نے، مال کوئی نہیں رہا، ذرائع آمدنی نہیں رہی، حضور خوش سالی ہے، ہر پاسے اے پریشانی ہے تے اللہ رسول ادعو لنا ربکا، اللہ دے رسول اپنے رب کولوں کی کرو؟ بولو دعا کرو۔ یہ نہیں آکے حضور تسی ذرا بارش پا دیو، اسی بڑے پریشان ہیں۔ جو اسی آنے ہیں نا ہنیریاں چلنے پیڑی شاہ چلاندا ہے، اے جناب سیلاب آیا تے فلانے بزرگ نے آکے ہن انہاں چوں پانی آیا ہے، ہن کوئی بزرگ روکدا کیوں نہیں پیا؟ اس واسطے یہ سارے کام دا اختیار کدے کولے؟ سارے بولو
اللہ کو۔ تے میرے آقا علیہ السلام نے اس آن والے دا چہرہ ویکھیا ہے، یہ دے حالات سنے نے، حالات ویسے بھی سامنے سن، یہ دی پریشانی میرے آقا نے ویکھی ہے، غمزدہ ہے، اڈیا اڈیا اترایا چہرہ ہے، تے میرے پیغمبر علیہ السلام نو آندا ہے حلق الاموال والاولاد والمواشی، حضور مال بھی ہلاک ہو رہا ہے، مویشی ہلاک ہوندا نے بھوک دی وجہ تو، تے اللہ دے رسول دعا کرو، کی کرو؟ تے میرے پاک نبی نے جمعے دا خطبہ اتھی روک چھڑیا، اینی اہم دعا، اینی میرے پیغمبر نے دی اہمیت سمجھیے، کیوں؟ حدیث وچ لفظ نے آقا فرماندے نے الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے، دعا ہی، بولو دعا ہی عبادت ہے۔ تحدید اللہ نے الدعاء مخ العبادہ، دعا عبادتاں دا مغز ہے، مغز ساری عبادت مغز اصل یہ دعا جے، تے میرے آقا نے خطبے جمعے وچیاں جاتے تے میرے پاک نبی دعا کی کردے نے، اے میرے اللہ انزل علینا المغیث، اللہ آسمان تو بارش پا دے، اللہ تیرے بندے ترس گئے، اللہ تیرے بندے پریشان ہو گئے، تے میرے نبی دعا کردے نے، اللہ دے رسول دعا کر رہے نے اللہم اسقی عبادک و بہائمک وانشر رحمتک وحی بلدک المیت، باہر پانی کھلوتا ہے اندر تے نہیں کو، سبحان اللہ، تسی کیوں پریشان ہو؟ اللہ دی طرفوں وقتی حالات نے ٹھیک ہو جان گے میرے بھائی۔ اللہ دے رسول کہندے نے اللہم اسقی عبادک، اللہ اپنے بندیاں تے بارش پا دے، کی پا دے؟ کون کہہ رہا ہے؟ حضور کہہ رہے نے، اللہ نے، کہ اللہ اپنے بندیاں تے بارش برسا دے۔ سانوں بھی حکم ہے جدوں بارش نہ ہو یا دعا کریا کرو اللہم اسقی عبادک، اللہ اپنے بندیاں نو پانی پلا دے، بارش برسا دے، اللہم اسقی عبادک و بہائمک، اللہ جانوراں نو بھی رجا دے، انہاں تے بھی پانی پا دے، تے نال کہندے نے و بہائمک وحی بلدک المیت، اللہ جڑے خشکی دی وجہ تو شہر مردہ ہو گئے نے، اللہ بارشاں پا کے انہاں نو تر و تازہ کر دے۔ تے میرے نبی انج ہاتھ اٹھا کے جمعے دے خطبے چ ممبر تے، کتھے؟ ممبر تے، تے کئی بندے آندے نے لو جی اسی ایتھے ہی پھسے جی، ہاتھ دعا چ ہاتھ اٹھانے جائز نے کہ نہیں، فرداں وڑے کرنی چاہیے کہ نہیں، یہ دعا نماز تو بعد ہاتھ اٹھا کے کرنی؟ میرے بھائی اے صحیح البخاری میں پڑھ رہے ہیں، اللہ دے رسول علیہ السلام نے ہاتھ اٹھائے، دعا کی تھی اللہ انہاں تے بارش پا دے، تے میرے نبی دی دعا 12 سورۃ توبہ، اللہ فرماندے نے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ اے میرے اللہ کہندے نے سونیا جدے حق وچ تسی دعا کرو میں رب دے تے رحمت کرنا، کی کرنا؟ دعا تسی کرو، رحمت کون کردا ہے؟ کون کردا ہے؟ اللہ۔ تے پھر میرے پاک نبی علیہ السلام نے دعا کیتی ہے، ہن رحمت ہون لگی ہے، ویکھیا جی جنوں اسی نے نا بارشاں 2-3 دن مسلسل پیندیاں اسی نے عذاب بن گیا، کی بن گیا ہے؟ بولو آنے ابھی نہیں، اگوں نہیں ہے کہنا، عذاب نہیں بنیا، وقتی آزمائش۔ انہیں ویکھیا جے صحیح البخاری ہے، میرے نبی دا دور ہے، نبی پاک دے دور میں اللہ قرآن چاہتے نے ما کان اللہ لیعذبہم وانت فیہم، میرے پیغمبر جنی دیر تک تسی انہاں مکے والے دے وچ ہو نا، میں انہی دیر تک انہاں نو عذاب نہیں دینا۔ ان نبی پاک مدینے دے وچ نے، مسجد نبوی وچ نے، ممبر رسول تے نے، جمعے دا مقدس دینے، جمعے دا خطبہ بڑیاں اہم پکیزہ کڑیاں نے،
تے حضور علیہ السلام جمعہ پڑھاندے ہیں دعا کر دیتی ہے تے آسمان تو حضرت انس بن مالک آندے نے جدوں آئے سا پسینہ سکدا نہیں سی تے کپڑے لے لے کے تے فرمایا پرچھاویں ہو کے مسجد وچ آئے سا جدوں حضور نے دعا کر دیتی ہے آندے نے اللہ دے نبی دی دعا کرن دی دیر ہے تے جدوں گھراں نوں گئے سا سی فل بھیجے ہوئے سا کپڑے نچڑ دے سا میرے نبی نے دعا فرمائی آسمان تو رحمت ہو گئی بارش برسن لگ پئی تے کنی پئی بارش ایک دن کنے دن ایک دن دو دن تین دن چار دن پانچ دن چھ دن سات دن رات دن کنے دن 7 دن راتاں تے دن پالو بارش مسلسل ہوندی رہی ہے کسے ایک صحابی نے یہ نہیں آکھیا ساڈے تے عذاب آکھے جدوں پانی پانی ہر شے مدینے ہو گئی نا حدیث وچ آندا ہے اگلا جمعہ آیا میرے نبی جمعے دا خطبہ ارشاد فرمان لئی کھڑے ہوئے ممبر تے اجے جمعہ پڑھا رہے نے پھر ایک روایت وچ آندا ہے اوہی بندہ ایک وچ آندا ہے ایک بندہ آیا پھر دروازے کھلو کے آندا ہے حالک الاموال والمواشی اللہ دے رسول اگے تے اسی خشکی دی وجہ تو ہلاک ہوندے ساں ہن پانی دی وجہ تو تباہی پھر گئی تے میرے پیارے نبی نے حضور ہون تے بارشاں بند کر دینا کہندے حضور او لنا اللہ کولوں دعا کرو اللہ ہن می بس کر دے بڑی ہو گئی تے میرے نبی نے پھر حدیث وچ اللہ دے رسول نے ہاتھ اٹھائے نے تے آقا کی آندے نے اے میرے اللہ اللہم آتواتو الالجبال اللہ انہاں بدلان ہن پہاڑاں وڑ لے جا کتھے لے جا اللہ ساڈی لوڑ پوری ہو گئی ہے ساڈی ضرورت پوری ہو گئی ہے اللہ جتھے ضرورت ہے اوتھے لے جا صحابی آندے نے انج حضور نے جدوں اشارہ کیتا میں انگلی ول ویکھن ڈیا جویں جویں حضور اشارہ کردے سن انج ہی بدل صاف ہوندا جاندا سی اچھی کو سبحان اللہ میرے نبی دی شان میرے پیغمبر دے شان اللہ والیا اللہ پاک نے میرے نبی نو کتنا مقام عطا فرمایا ہے جنوں نبی دی نہیں حب گیا گمراہی وچ کھب او دا بیڑا گیا ڈب بننے لگدا ہی نہیں میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں میرے سونے نبی انج اشارہ کردے نے صحابی آندے نے مدینہ انج ہو گیا سی جویں انگوٹھی وچ نگ جڑیا ہوندا ہے باقی سارا بدل مدینہ صاف ہے تے میرے میں دسنا یہ چاہتا سا بدل تے بارشاں کیویں رکیاں نے تو میرے بھائی اسی تے جے تک شکوے ہی کرن ڈے دعا لائے ہی نہیں اساں رب اگے آکھیا ہی نہیں اللہ گیا سی عرضاں رکھیاں ہی نہیں تو میرے بھائیا مصیبتاں کا دے نال ٹل جیاں نے پہلا اللہ دے بارے گمان چنگا تے دوجا اللہ کولوں دعا کرنا کہ یا اللہ ساڈے تے مہربانی کر اے ساڈے اعمال دا نتیجہ ساڈے تے اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ فرماندے نے میں اپنے بندیاں نو ازمانا وا کیویں ازمانا ہے وہ میری مرضی ہے فرمایا دنیا اندر تنگی دے اچھی کو سبحان اللہ اج لگدا ہے جویں روزیاں دا جمعہ تانوں بڑی بھوک لگی اچھی کو سبحان اللہ دنیا اندر تنگی دے وے تے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں تے حضرت آدم کڈ بہشتوں 40 ورے رولایا حضرت نو نبی نے ویکھو کنا دکھ اٹھایا
تے چیر دیتا کئیاں نیکاں تائیں سارے اتے رکھیا رے ایوب دے تن پائی بیماری ڈھیر مصیبت پارے اللہ والیو میں دسنا یہ چاہتا سا میرے نبی نے تے صحابہ نے ایک دن بھی نہیں آکھیا کہ 8 دن تے 8 راتاں ہو گئی نے بارش ہون رہی ہے یہ تے حضور ساڈے تے رب دا عذاب آ گیا ساڈی ایک دن تے ایک رات بہ جنا تے اسی لگ پینا چیخا عذاب آ گیا عذاب الہی بن گیا یہ تے ساڈے تے قہر ہی بن گیا ہے تو میرے بھائی میں دس رہا سا حالات انج دے ہون اللہ دے بارے گمان چنگا تے دوجا دعا دوجی دلیل حضرت یونس علیہ السلام کون نے نبی نے نا اللہ دے نبی نے تے اپنی قوم نو واز کیتا ہے سمجھایا ہے تے قوم نے نہیں منیا جا سی نہیں تینوں رب دا نبی من دے تے یونس علیہ السلام اللہ نو آندے نے یا اللہ من دے نہیں اللہ فرماندے نے میرے یونس نبی تو گھبرا نہ 3 دن بعد میں انہاں نو تباہ کر دیاں گا کی کر دیاں گا تباہ کر تے یونس علیہ السلام چپ کر کے اپنا کپڑا لیڑا لپیٹیا تے ڈول ٹپ تے بہ گئے جا کے کشتی وچ دریا دے کنارے کشتی بہ گئے تر پہ تے آسمان والے دا حکم آ گیا کشتی ڈولے کھان لگ ملا نے آکھیا قرآن دازی ہوئی سویا یونس علیہ السلام تیجی دفعہ قرآن آپ ہی اٹھتے نے تے چھلانگ لا دیندے نے سمندر اندر تے مچھلی نے منہ کھولیا پیٹ وچ لے کے تر گئی ہے ہن اسی انہاں نوں رب دا عذاب آکھاں گے نبی نے اگے کی کہاں گے پیچھے قوم کافر ہے رب نو مندی نہیں ادھر نبی نے قوم موجہ نال پیچھے کھان ڈئی ہے تے جدوں ویکھیا نا یونس علیہ السلام ایتھے نہیں رہے انہاں اپنے ڈنگر اپنے بچے آپ لے ایک جنگل وچ تر گئے بچے وکھرے آپ وکھرے ماواں وکھریاں کر کے سارے رب اگے کی کردے نے بولو استغفار کر اللہ غلطی ہو گئی ہے اسی تیرے نبی نو نہیں منیا تے اللہ تو مہربان ہے اللہ سانو معاف کر دے اگوں نہیں انج کر دے اسی تیرے نبی دی گل من لیں گے اللہ آکھے لگ جاں گے سچے دل نہ توبہ کر لے اللہ دے نے واحد میرے یونس نبی دی قوم جی دے تے آیا عذاب میں ٹال چھڑیا انہاں دا انداز ویکھ کے دعا ویکھ کے تے ادھر یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ نے تے مچھلی دے پیٹ وچ جناب مچھلی دے پیٹ دا ہندیرا راتاں دا ہندیرا پانی دیاں تہواں دا ہندیرا بدلاں دا ہندیرا کنے ہنیرے ہو گئے رل گئے تے یونس علیہ السلام دے نہ اگلیاں نو پتہ ہے نہ پچھلیاں نو پتہ ہے وہ لب دے پھر دے نبی کتنے نے اسی انہاں دے آنکھیں لگیے کلمہ پڑھیے تے نبی ہوتے آئی کوئی تے پھر کی ہویا ہے یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ وچ کی کیتا ہے اپنی گناہ دا اعتراف کیتا ہے اسی تے کر کے آکڑنے آن لواہاں کی کیتا ہے اگو دلیلاں پیش کرنے آن اسی کی کرنے ہاں فلانا اے کر رہا ہے اسی کی کرنے ہاں سانو رب نے دتا کی ہے فلانے کو اینا مال اے کردہ انہوں نہیں رب پوچھ دے اسی اگوں ہیلے کرنے ہاں یونس نبی آندے نے کی آندے نے وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ انی کنت من الظالمین اے میرے اللہ تیرے نبی نے اپنی جان تے ظلم کیتا ہے تے اللہ تو مینوں معاف کر دے اللہ تیرے سوا لا الہ الا انت سبحانک اللہ تیرے سوا مینوں کوئی اس دکھ وچوں کڈن والا کوئی نہیں پتہ لگدا ہے یہ عذاب نہیں پیغمبر تے وقتی ازمائش ہے اللہ پاک نے ازمائش کو کڈیا کیویں میں حضرت یونس نے دعا کیتی ہے تے اللہ کے کہندے نے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ فرمایا جیڑا قیامت تک بندہ اس انداز نال اپنے گناہاں دا اعتراف کر کے میرے کولوں دعا کرے گا اللہ فرماندے نے میں اپنے مومن بندیاں نو انج ہی نجات دیندا ہی رہواں گا
اس واسطے بھائیو اللہ دے بارے گمان اچھا رکھنا تے اللہ کولوں دعا کرنا۔ حضرت ایوب علیہ السلام تے تکلیف آئی ہے کہ نہیں آئی؟ کنی آئی؟ 18 سال۔ ایک دن یونس حضرت ایوب نے نہیں آکھیا اللہ تو میرے تے عذاب کل چھڑیا ہے، جسم ایڈا لاگر، پنڈ والے تنگ، لے جا ماں رحمت نو کیا چوکے تو ماں جنگل بھی آبان وچ لے گئی نے تے ایک دن ماں نے نہیں آکھیا ایوب نبی تواڈے تے رب دا عذاب آ گیا، نہ ایک دن نہیں آکھیا۔ 18 سال گزر گئے تے حضرت ایوب نے ایک دن ماں رحمت آندیاں نے اللہ دے نبی رب کولوں دعا کرو، کی کرو بولو، دعا کرو اللہ رحم کر دے۔ تے حضرت ایوب نبی آندے نے رحمت مینوں دعا کر دے میں شرم آندی ہے، اللہ کہن گے تینوں 70 سال تک صحت دیتی رکھیے، کدی آکھیا سی بیمار کر لے، ہن بیمار کیتے تے نال ہی میرے اگے لگ میں دعاواں کرن، حالاں اللہ نے کہا نہیں، اللہ دے نبی دی اپنی سوچ ہے۔ تے پھر جدوں 18 سال گزر گئے تے حضرت ایوب نبی علیہ السلام جدوں بالکل لاگر ہو گئے، ہن کی آندے نے ایوب نبی کی آندے نے اے میرے ربا میرے تے رحم کر دے، تو رحم کرن والا ہے، رحم کون کر دے؟ اللہ میرے تے رحم کر، اللہ میں تیرا بندہ ہوں میرے تے رحم کر۔ اللہ تعالیٰ فرماندے نے اور کوز بے رجلے کا ساڑھے کلو منگے آئی ازمائش ختم ہو گئی، اور کوز بے رجلے کا حاضا مغتسل بارد و شراب، اپنی اڈی زمین تے مار، ایوب نبی نے بیمار اڈی زمین تے رگڑی تے کی نکلیا؟ پانی دا جسم نکلا۔ اللہ دے نے حاضا مغتسلن یہ تے غسل کر لے، بارد و شراب تے ٹھنڈا پانی اینو پی لے، نہائیں گا تے باہر دیاں بیماریاں جسمانی ختم تے پی لویں گا تے اندر دیاں ختم۔ تے ایوب علیہ السلام پانی پی رہے نے، اندر درست ہو گیا ہے، جسم تے نشان نے بیماری دے، اللہ کہندے نے نہا لے تے ایوب نبی علیہ السلام نہان لگے نے۔ امام ابن کثیر آندے نے ایوب نبی جتھے نہان ڈے سن نا اللہ نے اس جگہ اتنے سونے دیاں ٹڈیاں دا میہ پا چھڑیا۔ کی پایا؟ ایوب نبی نے شکوا نہیں سی کیتا، اے نہیں سی کہ عذاب آ گیا میرے، اللہ دے نے زمائش تے پورا اتریا۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ فرمایا میں اے ہو جائے بندے آندے جڑے صبر کر دے نے، ان حالات وچ اللہ دے بارے چنگی سوچ رکھ دے نے، اللہ کولوں دعاواں کر دے نے تے ان حالات وچ زیادہ استغفار کر دے نے۔ من لازم الاستغفار، حضور فرماتے نے جڑا ان حالات وچ استغفار زیادہ کرے گا تے فرمایا جعل اللہ لہ مخرجا، اللہ اپنے بندیاں وچ واسطے یہو جیاں ازمائشاں چوں نکلن دے راہ آپ ہی بنا دے گا، آپ ہی پیدا کر دے گا۔ اس واسطے میرے ویرو بھائیو حالات انج دے بن جان اللہ دے متعلق غلط کلمے نہ کیا کرو، اللہ دے بارے غلط نہ سوچیا کرو، گمان اچھا رکھیا کرو، اللہ کولوں استغفار کرو، مسجداں دا رخ کرو، قرآن دی تلاوت زیادہ کرو، اولاداں نو گھر والیاں نو استغفار دا زیادہ درس دیو، اور اپنے رب دے بارے سوچ چنگی رکھو، اور رب العالمین دے بارے گمان چنگا رکھو، تے تنہائی وچ اللہ کولوں استغفار کر کے معافی منگو، دعا کرو، اللہ ساڈے حال تے رحم فرمائے، اللہ کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔